ذکر علی توں خالی شالا اسلم نکلے ساہ نہیں۔ میرا ذکر علی توں کوئی خالی شالا اسلم نکلے ساہ نہیں۔ بے ایمان انسان منافق تے کدی کردے پاک نگاہ نہیں۔ تے جئیں ونڈنی ہے جنت اسے دا بن تیرا ہویا ذہن آگاہ نہیں۔ جیندے دل اچ بغض علی دا ہے، اوہنوں لبھنا جنت دا راہ نہیں۔ یا علی، یا علی۔ اج اک غزل ہے مشورے دے طور تے کہ پہلے تساں کھلے کرو، ول اساکوں ملے کرو۔ پہلے تساں کھلے کرو، ول اساکوں ملے کرو۔ تہاڈی کھل دے بدلے کھل نہ دیواں، وت اساڈے گلے کرو۔ زخم پرانے گھلے ودن، گھلے پھٹ نہ چھلے کرو۔ پیار دے گانے گل اچ پایو، پھاہ نفرت دے ڈھلے کرو۔ تے رب وی اسلم مندا تاں اے، پہلے تساں چلے کرو۔ اک دوہڑا جی۔ مینوں ہاسیاں دی جاگیر دے وچ نفرت دے ونگ اچ ونگ نہیں۔ ڈھلے بخت اچ اسلم لگدیاں دے رلے راہن دے راہندے رنگ نہیں۔ تے ہووے نیت جے صاف تاں قسم خدا دی، کدی بنے ہوئے ترٹدے سنگ نہیں۔ سوہنی ماہیوال تے کیچ کجا، توں جو ویکھیا پیار دا جنگ نہیں۔ دوہڑا جی کہ ہووے بخت تاں ڈھونڈ کے آ ویندن سجناں دیاں وسدیاں جائیں نوں۔ تے چنگے سجن ہمیشہ یاد رکھیندن سجناں دیاں پشت پناہیں نوں۔ تے ہووے توڑ دی سنگت تاں قطعاً نہ چھڈیے بچپن دیاں نپیاں باہیں نوں۔ او کتے ہلکے ہو کے مردن جیہڑے بھونکن اسلم سائیں نوں۔ دوہڑا جی، اس جیون نالوں موت ہی ٹھیک ہے جو فائدہ کوئی نہیں منگیاں دعائیں دا۔ بھاویں تاک ولا کے روندے رہے آں، لدھا کجھ نہیں ماریاں ڈھائیں دا۔ تے جیندی سنگت کھڑی ونجے بچپن دی، مک ویندا ای نور نگاہیں دا۔ انہاں کتیاں اسلم وڈھ لیا ہے، جنہاں ٹکر ہا کھادا سائیں دا۔ دوہڑا جی اک فرمائشی کہ اراں آویں نا قاصد، میری گل تاں سن، آ ہک نکی جئی کڈھ آ بتی۔ انجے بھجدا ونج توں سجناں دوں، پیریں گھت نہیں قاصد جتی۔ تے اوہدی ونج کے اسلم منت چا کر، میری سیت ودی ہے ستی، متاں دیگر آ کے وڈھ نہ لے ہسڑاں دی ہلکی کتی۔ تے آخری دوہڑا ہے۔ ساری زندگی ٹھگیا ٹھگ بن کے انجے ناں دا او بھائیوال آ۔ ساری زندگی ٹھگیا ٹھگ بن کے، ساری زندگی او انجے ناں دا او بھائیوال آئی۔ وت ہولے ہولے میتھوں نکھڑا گئے، مسے مر کے تگیا سال آئی۔ تے ساڈی ہر گل تے اوہدا صفر جواب آ۔ اساں کیتی سئے پڑتال آئی، جداں لاہ دوئی اسلم چوری دی، کتی رلی ہوئی چوراں نال آئی۔ والسلام۔